بی بی عدی علی لوگ بیٹھے رہے میں کھڑی رہی. میں ایک بات جاننا، منت کیتی جائے منت اور پھر عزادار روے، پھر عزادار نو مجلس سے چاہنا ہی نہیں چاہیے. میرا ذہن کچھ ہو رہی، میں دو وین کراں انہیں توڑتا ہی آ کے اتھے توڑے سامنے آکھے جو بادشاہ محمد دی دھی دے دو گل. بی بی عدی علی کلیاں میرے مان مک گئے. بی بی عدی علی میری اولاد چھوٹی ہے. اللہ کے رویا کر ایام سیدہ نزدیک دنیا چھ مجلساں اور داویں دے دہاڑے دار رو. جدوں بی بی دا دکھ پڑے کوئی پڑے، تیرے علاقے دے خطیب ہیں پیش نماز ہیں اے پڑھن اے بی بی دا نا چڑھ ترو انج رو جو میں داویں نو رونا ہے. بندے تین پچھن کے ہویا ہی تیرے چہرے تو پتہ لگے تے پھر انہوں آکھ یار محمد دی دھی نو بڑا مارے. بی بی عدی علی میرے مان مک گئے. بی بی عدی علی لوگ بیٹھے رہے میں کھڑی رہی. بی بی عدی علی لوگ ہس دے رہے میں روندی رہی ہاں. جڑا بندہ آجے تائی نہیں رو سکیا آجے کفن رسول نہیں میلا ہویا آگ لائنے در زہرات ہے اسی تا پر انہیں آج تھے آ رسول آئی رکھویں دا اتھو اٹھے لے شولے. رو رو زندگی تا نہیں پتا نوکرہ جتھے آ رسول آئی رکھویں دا اتھو اٹھے لے. جتھے آ رسول آئی رکھویں دا اتھو اٹھے لے شولے. کچھ بندے آجے نہیں لالا رو سکے، کچھ بندے آجے نہیں رونے تو ساکھے تو میں پڑھ رہے ہیں، کچھ نہیں رونے. آنکھا پوچھا ایک سوال کرا میں پوچھدا ہاں انہاں لوگاں تو وہ کیوں چالی قبر بنائی گئی تعداد پہ دس دیئے قبران دی زہرا دی میاد لکائی. نوکرہ بی بی عدی علی میں کلیاں. بی بی عدی علی میرا بھیرا کوئی نہیں. بی بی عدی علی میریاں دھیاں دے سامنے مارے ساریاں دی ہائے میرے تک نہیں آئی. میں عقیدے وائز ازماواں تو میں ازمایا ہے کہ میں بی بی دا دکھ پتھر نو سناواں نا پتھر نو. شبیر دے ممبر تے کھڑا میں ازمایا ہے پتھر چو پانی آوے. یہ تے عزادار بیٹھن انہاں دے ویسے ہی دل نرمن اور میری گواہی دے سن عزادار میں وہ دکھ ہون نہیں پڑھدا جڑے میں پڑھدم سال ڈیڑھ سال پہلے کی بلا وہ بوجہ مجبوری نہیں پڑھدا. ایک تے مومنہ دے دل نرم جس دیاڑے دے ماتمی شہید مجلسہ جو چاہیں نا پھر نہیں پڑھدا بی بی دا دکھاں جدوں آدھن ماتمی جدوں آدھن بانیان حکم کر دین پڑھدا. لیکن کچھ گلہ چھوڑ دینا انہاں گلہ چو آج ایک گل پڑھدا شاید تیری یا میری آخری ہوئے. بی بی عدی علی پیکے مک گئے. ایڈی سونی ہائے بڑھ دی ہے تیری ایڈی سونی ہائے کی دی. نسل آباد ہوئے نوکرہ بابا نوکرہ. بی بی عدی علی میرا بھیرا کوئی نہیں. بی بی عدی علی میرے جنازے دا اعلان نہ کرے میرا کوئی نہیں جڑا آوے. بی بی عدی میں کلیاں میرا راتی جنازہ چاہویں. بی بی عدی دفناویں نہ میں لکاویں. بی بی عدی صرف لکاویں نہ میری قبر تے پارا دیویں. جڑا بندہ آجے تائی نہیں رو سکی علی فرمایا یادگار محمد قبر تے پارا کیوں دیوا. بی بی عدی علی جڑے رومن نہیں دیں دے متانے سے لے کے میری قبر تے. بی بی عدی میرا کوئی ہے جڑا چھڑاوے کلیاں. نوکری ہے بابا.
وکھریاں وکھریاں وصیتاں محمد دی دیندیاں راضی رہویں وکھریاں وکھریاں وصیتاں میری گل دی گواہی دینا پھر آؤ میرے وکھریاں وکھریاں وصیتاں بی بی دیاں علی نے تے زہرا بچا لی حسین نے اصغر نہیں بچا ہاں صدقے سارے تک آواز نہیں آئی او پیدن بطول لکا کے علی بچا لئی حسین وس بڑے لائے اصغر بچا نہیں سکے صدقے جاواں ہائے پھر آپ اندازہ لے بھئی جیڑا پترانو اتنا مرین دے یعنی اللہ جانے دھیانو کتنا مارے اسے بی بی عدی یا وکھریاں وکھریاں وصیت ہے ایک وصیت سنو وین کرا بی بی عدی یا علی میرے نیڑے آؤ علی نیڑے آئے علی فرمایا یادگار محمد کے آکھڑا چاندے ہو بی بی عدی میری حسرت آئی میں تو بابے دے ممبر تے ویکا یا علی میں سنے ہیں لوگ سلام نہیں کریں دے عزدار دی شان ہے علی فرمایا یادگار محمد میں سلام کریں نا جواب نہیں بسم اللہ ہائے صدقے صدقے اللہ دھیاں دے مارنا مکن آنکھو آمین تیری ہائے آمین ہے دروازے آلے بازار آلے اس پاسے جتھے جتھے کوئی دادار سن رہے میرا اللہ شلق کہنا مارنا مکن بی بی عدیہ تیری اس گل تے گل کرن لگا 2 سال پہلے امامیہ کالونی شہزاد پیر دی مجلس تے گل کیتی آئی تو پھر ممبر تے اکثر گل ہوئی میں نہیں یہ دوبارہ کی تھی کیونکہ اس سے جملے تے مجلس مکی آئی پتہ نہیں دنیا دے کس کس کونے جو میں فون آئے ان میں پہلی باری ممبر تو بات سنیں گے تے اج تین اسی رو رہے ہیں سمجھ آوے تے بھائی دی گل تے گل پہ کردہ بی بی عدیہ یا علی میرے بعد شادی کریں علی فرمایا یادگار محمد توڑے بعد تے شادی بی بی عدیہ شادی کریں اللہ ایک پتر دیسی نام ہے پی رکھ دی اندہ نا عباس بی بی عدیہ یا علی شادی ضرور کریں علی فرمایا شادی کیوں کریں بی بی عدیہ شادی ضرور کریں میرا بھرا کوئی نہیں میں نچا مارے آئے میں چاندیاں میری علیہ دے ڈھیر بھرا بی بی عدیہ میں چاندیاں میری زینب نو کوئی نہ مارے انہوں ٹرن دوال نہیں آئے ماتم ماتم شریع سینے دا ماتم آئے شریع سینے دا ماتم نوکرہ بابا